گرامی قدر احباب میری جھولی چ خیرات پایو. اج لوگ غریباں دیاں دعاواں لیندے لیکن غریب بھائیاں دیاں دعاواں نہیں لیندے. لوگ غریباں واسطے غریباں کولوں دعاواں لیندے لیکن غریب بہن دیاں دعاواں نہیں لیندے. میرے گرامی قدر احباب بیوی وستی تسی 15,000 دا سوٹ بھی لے کے آ جاؤ نا تے بیوی او دے اندر بھی کوئی نہ کوئی عیب کڈ لیندی ہے. آدھی یہ مہنگا سوٹ ہے لیکن رنگ مینوں چنگا نہیں لگا, لیکن کوئی نہ کوئی عیب بیوی کڈ لیندی ہے. لیکن اپنی بہن وستی اگر 500 دا سوٹ بھی لے جاؤ نا تے 3 واری انہوں چمدی. ماں وستی 1500 دا سوٹ بھی لے جاؤ نا تے بار بار اپنے بچے نو سینے لا کے کہنی ہے میرے بچے کیڑی لوڑ سی اے تک نہ بکسا پورا سوٹاں نال بھرے ہے, تو اگر نویں لے کے آندا تے پھر بھی کوئی لوڑ نہیں سی. میرے بھائیو اپنی بیٹیاں دا حق پہچانو, اپنی بہناں دا حق پہچانو, اپنے بھائیاں دا حق پہچانو. اسلام چند نعریاں دا نام نہیں, چند رسماں دا نام نہیں, چند رواجاں دا نام نہیں, اور تھوڑی دیر پہلے نعرے لا کے اٹھ جان دا نام اسلام نہیں, بلکہ زندگی دے ہر گوشے دے اندر نبی دی غلامی دا نام اسلام ہے. میں نے ایک بندہ کہن لگا وارسی صاحب اج مرن تو بعد لوگ دیگاں بھی بناندے نے, مرن تو بعد لوگاں نو دعوتاں بھی دیندے نے تے لکھاں روپے اس مردے تے خرچہ کر دیندے نے. اگر اتنے بندے انہوں زندگی دے اندر سہارا دیندے نا تے او مرد ہی نہیں سی, تے جدوں مر جائے تے سارے دوڑ دوڑ کے چار پائیداں سہارا دیندے کہ میں بھی دیواں, میں رہ نہ جاواں, میں بھی رہ نہ جاواں. لیکن اگر اوہی سہارا زندگی دے اندر انہوں دے دیندے نا تے رب بھی راضی ہو جاندا. تے مدینے والا نبی کوئی نیڑے نہیں آیا تے ہن جدوں مر گیا تے ہن سارے پے چار پائی کی کندے دین. اللہ کریم سانو سمجھن دی توفیق دے. آمین اچھی آواز نال بولو نا. اللہ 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 اللہ